اللہ دے پاک پیغمبر اے رب پاک جی مہربانی فرماؤ میرے کو نیک بیٹا عطا کرو. کیا بیٹے دی دعا کرو تو انہیں دعا کرنی چاہیے کہ رب حبلی من الصالحین، نیک تے صالح بیٹا پتر ہونا چاہیے. اللہ دے پاک پیغمبر ابراہیم علیہ السلام میں دعا کر رہی ہیں رب حبلی من الصالحین. منگدے رہ گئے تے کوئی جواب بولو تو صحیح. گوشت تو کھاونے بعد کھاونے تو ہونے اے جڑی بچت نہ کرو. اللہ رب حبلی من الصالحین، اللہ میں کو بیٹا عطا کر. بالآخر نتیجہ نکلتا ہے اللہ نے فرمایا فبشرناہ بغلام حلیم. اللہ فرما دینا سا اس نو یعنی ابراہیم علیہ السلام نو خوشخبری چا دیتی کہ دی بغلام حلیم، ایک بہت بڑے حوصلے والے بردبار لڑکے پتر دی اساں خوشخبری دیتی کہ میرا پیغمبر اساں ایک حوصلے دا پہاڑ پتر تے کو دیون لگے ہیں. تو جو منگیا ہے میرے کولوں اس واسطے جدہ میری مرضی بنی ہے ہون میں پتر دیندا پیاں. فبشرنا بغلام حلیم، بالآخر اللہ نے بیٹا دے دیتا ہے ابراہیم علیہ السلام. اور مگر امتحان تا وکھیا ہے کہ جڑے سخت سخت امتحان ہیں اللہ دے پیغمبر ابراہیم علیہ السلام نے توحید والے مسئلے دی خاطر کہ جڑیاں قربانیاں دتیاں وت نال دے نال اپنا فیصلہ بھی کریں تو میں کیڑے پانی دے اندر ودیا ہے تو میں دعوت ایمان دا کیتا ہویا ہے مگر کتنا اس ایمان نو بچاون دی کوشش کر دے ہیں تے کتنا رولن دی کوشش کر دے ہیں. یا بیٹا اللہ نے دیتا ہے معصوم بچہ ہے اتو اللہ پاک دا آرڈر تے حکم آ گیا ہے او میرا خلیل ابراہیم پیغمبر ہن اس بچے نو اپنے کول رکھ کے اپنی جھولی دے اندر چا کے بیٹھا نہ رہے بلکہ انج کر معصوم بچے تے اپنی بیوی رفیقہ حیات نو نال کر ون کے انہاں نو بیت اللہ دے کول چھوڑ کے واپس تو ملک شام دے اندر پیچھا ہٹا اتھے تینوں رہن دی اجازت بھی کائی نہیں. منگدے رہ گئے اللہ جانتے 86 سال گزر گیا ہے یہ جتنا گزر گئے منگدے رہ گئے. جڑے بیٹا ملیا ہے اللہ فرماندے نے اتھے چھوڑ کے پیچھا موڑ رہو. بالآخر اللہ دے پاک پیغمبر نے معصوم بچے نو چاہیا ہے بیوی رفیقہ حیات نو نال کیتا ہے ون کے بیت اللہ دے کول چھوڑ دیتا ہے. اس ویلے بیت اللہ دی عمارت کوئی نہ آئی بالکل گری ہوئی عمارت تلے بنیادہ ہن بس اتھے اللہ دے پاک پیغمبر نے بن کے چھوڑ دیتا. تے تھوڑا جیاں مشکیزے دے اندر پانی ہے تو شادان دے اندر کوئی چند کھجوراں تے تھوڑا جیاں راشاں نے باقی کوئی لمبا چوڑا سامان کوئی نہیں. رہائش واسطے تے کھاون پیون واسطے اتھے چھوڑ دیتا تے اللہ دے پاک پیغمبر پیچھا مڑ پائے. اللہ نے فرمایا گل کوئی نہیں کرنی نہ دے نال. جڑے لے پیچھا مڑ پائے رفیقہ حیات بیوی جڑی ہے حضرت حاجرہ پیچھے دوڑ کے آندی ہے پوچھنا کر دی ہے کہ او ابراہیم خیر تائے کیا ہو جیاں کوئی غصہ آ گیا ہے کیڑی کوئی ہو جی غلطی سارے کو ہو گئی ہے لکو دک میدان دے اندر چھوڑ کے لگا وینا ہے خیر تائے کیا گل ہے. اللہ دے پاک پیغمبر ان جواب دے ون بولن تک کیویں بولن اتو پابندی کا لا دیتی ہے. اللہ نے پابندی لائی ہے ہن اپنے اندر بھی فیصلہ کر
کہ اللہ پاک نے تیکو میں کوئی جڑے حکم دیتے ہوئے کیا اساں انہاں نو پورا کر دے آئے مگر اللہ دے پاک پیغمبر نو اللہ نے جو حکم دیتا ہے جو بولنا کوئی نہیں گل کوئی نہیں کرنی چپ کر کے ٹردے رہے گئے جڑے ویلے مائی صاحبہ ڈٹھا ہے جو ابراہیم علیہ السلام تا کوئی جواب نہیں پہ دیندے دل دے اندر خیال پیدا ہوا ہے ایڈا بے وفا تا کوئی نہیں ابراہیم پیغمبر ہو سکتا ہے اللہ دا امر انجے نہ آ گیا ہوئے اس وجہ واسطے مائی صاحبہ نے پوچھنا کیتا ہے او میرے سر دے تاج ابراہیم علیہ السلام اے اللہ دے خلیلہ چلو اتنا تا دس ہمارا کا بہذا جیڑا کچھ تو پیا کردا ہے کیا انہیں اللہ دا امر تا کوئی نہیں آ گیا انہیں اللہ نے تا حکم کا ہی نہیں دیتا توجہ ہے اللہ امرک بہذا اللہ دے پاک پیغمبر نے صرف اتنا گل کیتی ہے نعم ہاں واقعی اللہ دا امر تے اللہ دا آرڈر آ گیا ہے جڑ ویلے اللہ دے پیغمبر نے گل کی تھی مائی صاحبہ نے مڑ کے جواب دے اندر آ کیا ہے چنگا ٹھیک ہے جے اللہ دا امر انہیں آ گیا ہے تو ول ون تو جتھے پیر ہوئی اتھائی خیر ہوئی ون رہوں پندو ہر پاسو خیر ہوئی اللہ پاک خیر و برکت دے نال تے کو گھن ونجے تو ون واپس جے اللہ پاک نے تے کو انج حکم دیتا ہے تے امر اپنا نازل کر دیتا ہے تول اللہ دی ذات دے اتے امید ہے از اللہ یزینا و تو اللہ پاک نے ساکو انہیں ضائع کوئی نہیں کرنا وہ آپ وہ سارے انتظام پیا کر سی ابراہیم علیہ السلام ٹور گئے جڑے ویلے دور نکل گئے پیچھا مڑ کے ڈٹھا ہے جوڑنا بیوی نظر آن دیئے تے نا معصوم لال نظر آن دائے وچے جھاڑیاں آ گئے ریت دے ٹیلے آ گئے ریگستان وچے آئے لوگ ہے جڑے ویلے اگا نکل گئے وے کیڑی وفاداری کیتی ہے اللہ دے پاک پیغمبر ابراہیم علیہ السلام نے اتھے کھلو کے اللہ دے پاک پیغمبر نے رب دے سامنے التجا کی دیئے اللہ پاک نو صد مار کے اللہ دے پاک پیغمبر نے کیا کہ ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا ليقيموا الصلاة فاجعل أفئدة من الناس تهوي إليهم وارزقهم من الثمرات لعلهم يشكرون کچھ چوکھا جا کو جتنا زور دا آکھ سکتے اتنا زور دا آکھو اللہ دے بندے ہو انہیں مر مر کے تاری آواز نکل دی اللہ دی توحید یا اللہ دی تسبیح ہوئے تے بندہ ہوئے مومن موحد تے ایڈا بجھے ہویا ہوئے مشرک ڈاکرہ مارتے شرک دیا صداواں لیندا ہے تو موحد ہو کے رب دی تسبیح تے رب دی توحید دی اچھی زبان نال نہیں آکھ سکدا تو پھر تیرے ہوتے حیف ہی ہے اور کچھ نہیں آکھیا جا سکتا اے کوئی مولوی واسطے نہیں ہوندا کہ خطیب واسطے نہیں ہوندا اور تیرے ایمان دی غیرت کا ثبوت ہوندا ہے موحد غیرت ہوندا ہے موحد دے اندر غیرت دا ایسا تقدس ہوندا ہے جتھے رب دی تسبیح تے رب دی توحید دا معاملہ آوے اتھے سب کچھ پیچھا کر کے مقدم رکھے تے رب دی توحید نو رکھے کوئی سمجھ آئی کہ نہیں توجہ کر اللہ دے پاک پیغمبر نے دعا کی تھی اللہ سائیاں تو مہربانی فرماویں تیرے امر دے ذریعے نال اتھے انہوں چھوڑی دوائنا لکو دک میدان نہ کوئی تھے پانی دا انتظام نہ کوئی کھانے دا انتظام ہے میں تیرے امر دے مطابق انہوں اتھے چھوڑ کے لگا ویندا ان تیرے سپرد کی تھی وینا انی اسکنت من ذریتی
کچھ اپنی اولاد نو اتنے چھوڑی وہنا ایو جی جگہ دے اتے بے وادن غیر ذی زرعن ایو جی وادی دے اندر چھوڑی وہنا جتھے کوئی زراعت کوئی نہیں جتھے کوئی آبادی کوئی نہیں کاشتکاری کوئی نہیں جتھے کوئی جن سگدی کوئی نہیں یا تا ریت ہے یا پتھر تے پتھریلی زمین ہے ایو جی جگہ دے اتے اللہ چھوڑتے ویندا پیاں بے وادن غیر ذی زرع مگر ہکی گل ضرور ہے اللہ سائیاں عند بیت کل محرم بڑی عزت حرمت والے تیرے گھر دے کول چھوڑی وینا بیت اللہ دے کول اس واسطے ان روزی دے انتظام ہی تو کرے حفاظتہ بھی تو کرے انہوں آپ ہی اپنی حفاظتہ دے نال اتھے رکھے میں تا تیرے حکم دے اتھے عمل کیتا ہے چپ کر کے دعا کر کے اللہ دے پاک پیغمبر ٹر گئے ملک شام دے اندر توحید اللہ دی بیان کرن واسطے پیچھا مائی صاحبہ اتھے راندی پئی ہے تھوڑا جیاں مشکیزے دے اندر پانی آئی کچھ وقت تو بعد پانی ختم ہو گیا ہے معصوم بچے نو پیاس لگ گئی ہے جداں پیاس لگی ہے اور پانی تا ختم ہو گیا ہے مائی صاحبہ دوڑ دیئے کہملے صفحہ پہاڑی دے اتے کہملے مروہ پہاڑی دے اتے کہ کدھوں متا کوئی بندہ نظر آوے متا کوئی جھگی تے جھوپڑی نظر آوے متا کوئی خیمہ نظر آوے متا کوئی بکریاں چراون والا نظر آوے چلو کہیں طریقے نال اس نو آواز دے ساں یا کوئی اشارہ یونیاں کر ساں جو انہوں پتہ لگے جو اتھے کوئی مجبور بندہ ہے متا کدھوں کوئی پانی دا انتظام ہو ونجے صفا پہاڑی تے چل دیئے دل دے اندر خیال اٹھیندا ہے میرا معصوم بچہ تا وچے وادی دے اندر پیا ہویا ہے جدا بچے دا جگر دے ٹکڑے دا خیال آندا ہے وقت واپس دوڑ کے بچے دے ران دیئے بچے دی حالت وے دیئے تا اتھے کھلونا کوئی نہیں ہو سکتا وقت دوئی پہاڑی دے اتھے چڑھ وین دیئے سات چکر لائن مائی صاحبہ نے جدہ سات چکر لا کے بالکل مایوس ہو کے پیچھا ہٹ دی پئی ہے جو ہون کوئی سبب تے آسرا تے سہارا کائی نہیں دل لچ خیال پیا اٹھیندا ہے اللہ مسبب الاسباب تا تو ہے تے ساری امیداں بھی تیرے اتے لائیاں ہوئیں اور تک کہیں دے اتے کئی امید کائی نہیں اور تو ہی کوئی سبب بناویں تا بنا سکتا ہے دعا تا کوئی نہیں سبب بناوان والا اس واسطے اللہ تو ہی مہربانی کر تیرے اتے امیداں لا کے ہن ویندی پیاں جڑے ویلے مائی صاحبہ اس ارادے نال تلو پہاڑی تو تلے لاندی ہے اللہ پاک دا کرنا تویگ اللہ نے اتو نوری فرشتے نو بھیجیا ہے یہ توجہ اللہ نے نوری فرشتے نو بھیجیا ہے جلدی کر دیر نہ کر دیر نہ کر دیر نہ کر اے دے آور تو پہلے میں اللہ دی قدرت دے کرشمے دے فوارے چھوٹ وجنے چاہی دینا تاں جو پتہ لگ گئے وہ فرشتے نے آ کے جتھے اسماعیل علیہ السلام معصوم بچہ ایڑیاں چاہ کے معصوم بچے دی عادت ہوندی ہے روندا ہے تا ایڑیاں چاہ کے ماردا ہے جڑی جگہ دے اوتے ستا ہویا ہوئے ایڑیاں جڑی جگہ دے اتے ماری ہاں اتھائیاں کے فرشتے نے پر ماری ہے اللہ پاک دی قدرت دا کرشمہ ہویا ہے جو اتھائیں چشمہ پھٹ بھی ہے مائی صاحبہ پیچھا موڑ کے آئی ہے ڈٹھا ہے جو جتھے اسماعیل علیہ السلام لتڑیاں مار رہی ہیں اسے جگہ دے اتے پانی دے فوارے چھٹے کھلوتے ہیں جلدی جلدی بچے نو چاہے پانی پیوایا ہے تے پیچھا موڑ کے ڈٹھا ہے جو فوارے تا رکنے چاندے کوئی نہیں پائے بالآخر مٹی جڑی ہے کوئی پتھریٹیاں کوئی ریت آئی ہاتھ نال بنیرا دیواں شروع کر دیتا ہے جو وچے چونکہ وادی ہے ادو سارا پہاڑ ہے کدیں سیلاب دی شکل نہ اختیار کر ونجے ہون تا چونکہ صفا مروہ نو انہاں پہاڑیاں نو برابر کر دیتا گئے میں مگر اے تا اس وقت دی گل ہے کتنا ہزاراں سال پہلے دی گل ہے جڑے ویلے مائی صاحبہ نے کیتا ہے پانی تا رکدا کوئی نہیں پیا اس ویلے زبان چوں نکلیا زم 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 آج تک اللہ نے اس پورے خود دے پانی دا نام ہی زم زم رکھ چھوڑیا ہے رکھیا کہ کوئی نہیں ہاں مائے زمزم آب زمزم او ایہو جی ہے کہ نری شفا اللہ نے بنا دیتی ہے اللہ دے پاک پیغمبر نے فرمایا آب زمزم ایہو جی اللہ دی نعمت ہی وے اس نو بندہ جیڑی نیت تے جیڑے ارادے نال چاپی وے اللہ پاک اس دی نیت اس ارادے نو پورا کر دیندا ہے اس نیت دے نال پیوے اللہ دی رحمت دے اتے یقین کر کے اللہ ساریاں پرائیاں کر دیندا ہے مائی صاحبہ نے بنیرا
کر دیتا ہے مگر پانی رکیا کوئی نہیں. اج تک اللہ دی قدرت دا کمال آب زمزم وچوں جے کوئی آکھے ٹوआ کھٹ کے کھن ونجا کوئی نری کوئی مہنر لا کے کھن ونجا نہ ٹرسی کیونکہ روکن والا کون ہے؟ مشینری دے ذریعے موٹر دے ذریعے پانی باہر کٹ گنو تو وکھری گل ہے مگر انہیں کوئی نہیں چلتا کسی تے نری دے اندر آب زمزم نو چونکہ اللہ نے روک دیتا ہے. مگر گل ہے پئی ہوندی ہے ویکھ لے کیڑیاں قربانیاں دتیاں ابراہیم خلیل اللہ پیغمبر نے وقت جڑے ویلے بچہ کو چوکھا ہو گیا ہے اللہ پاک فرماندے ہیں فلما بلغ معه السعي قال يا بني إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى. جڑے ویلے کچھ چوکھا ہو گیا ہے اللہ دے پاک پیغمبر نے نیندر دے اندر ڈٹھا ہے جڑلے پھجن تھرکن جوگا ہو گیا ہے باپ دی انگلی نپ کے باپ جے گھر تو باہر نکلن لگے تا بچہ جڑا ہے انگلی نپ کے وہی نال ٹر پندا ہے وہ بھی پیچھے بھج پندا ہے باہر واسطے. جڑے ویلے اس عمر دے اندر پجن اللہ فرماتے ہیں اس ویلے خواب تے نیندر دی حالت وچ ڈٹھا ہے حضرت ابراہیم علیہ السلام نے انی اذبحک کہ میں کیا کر رہی ہاں بولو شاباش ذبح کر رہی ہاں کر دیتا نہیں ذبح انی اذبحک ذبح کر رہی ہاں. اے اللہ دے پاک پیغمبر نے نیندر دی حالت خواب وچ ڈٹھا ہے تے پیغمبر دا خواب بھی وہی ہوندا ہے نبی دا خواب تیرا میرا خواب نہیں. یہ تو گندم بخار انہیں کھا پی کے ملا سمجھتا ہے سویرے اٹھی کے سٹیج تے اپنے خواب بیان کرتا ہے. نہیں نہیں نبی دا خواب حجت نبی دا خواب انہیں ہوندا ہے جی میں وہی ہوئے بیداری دے اندر وہ اللہ دا امر ہوندا ہے. جڑے ویلے اللہ دے پیغمبر نے ڈٹھا ہے تاں بیٹے نو آکھیا ہے یا بنی انی ارا فی المنام انی اذبحک میں ڈٹھا ہے میں تینوں ذبح کر رہی ہوں فانظر ماذا تری کیا خیال ہے تیرا. میں جو نیندر وچ ڈٹھا ہے اے تا اللہ دا امر مینوں آ گیا ہے یا اللہ دے پاک پیغمبر نے بیٹے نوں فرمایا ہے بیٹا بھی کیوں جیاں آئی بیٹا بھی تا اوہا جس تے بارے اللہ نے فرمایا فبشرنا بغلام حلیم بردبار تے حوصلے اللہ پتر رسا دیتا ہے وہ جو بیٹا ہے اس واسطے اگو جواب ملتا ہے بیٹے دے طرفوں یا ابت فعل ما تؤمر ستجدنی انشاء اللہ من الصابرین. اگو جواب ملتا ہے ابا جان وقت دیر کیڑی شاید ہے جدا اللہ نے امر دے دیتا ہے جلدی کرو دیر نہ کرو یا ابا تفعل ما تؤمر ستجدنی انشاء اللہ من الصابرین. یہ اللہ پاک چاہسی تو میں کو صبر کرن والیاں دے وچوں پیسے جلدی کر دیر نہ کر متا اللہ پاک ناراض ہو ونجے تاں کر کے بیٹے نو نال کیتا اللہ دے پاک پیغمبر نے تے وہیں کے بیٹے نو لٹایا چھری چاں کے گردن دے اوتے رکھی ہے تے جڑے ویلے چھری چلاون دا ارادہ کیتا ہے تاں پتہ لگا جو اللہ نے اتو اعلان کر دیتا ہے. اللہ پاک فرما دے نادینا گو ایا ابراہیم قد صدقت الرؤیا او میرا ابراہیم اسا تیرا پتر کہاونا تک آئی نہیں تے کو نہیں پتا وچلیاں گلاں دا تیرے پتر نو تا سا کہاونا کھائی نہیں جیڑی چیز تے جیڑی شے اسا کہاونی آئی او کوہیج گئی ہے
جیڑی شے اساں ذبح کراونی آئی باپ تے بیٹے دے درمیان جیڑا رشتہ ہوندا ہے اے پدری شفقت تے محبت دا جیڑا تقاضا ہوندا ہے بیٹے دے نال اولاد دے نال اساں تا اس محبت نو ذبح کراونا آئی تے او تا ہو گئی ہے تے تو خواب دے اندر بھی تا ڈٹھائی کہ انی اذبحک انی اذبحک قرآن سمجھو تے ہن تو ذبح تاں کر رہی ہے چھری جو گلے دے اتے رکھی بیٹھا ہے ذبح کر رہی ہے اس واسطے اللہ نے فرمایا قد صدقت الرؤیا انا کذالک نجزی المحسنین وفدیناہ بذبح عظیم اللہ پاک نے تو ذبح عظیم نو بھیجا ہے او ذبح ہو گیا ہے دمبا تے اسماعیل علیہ السلام نو اللہ نے بچا گتا ہے ایک قربانی دیتی ہے ابراہیم علیہ السلام نے دیتی کہ کوئی نہ ہن اوہ سنت جاری ہے کہ ابراہیم علیہ السلام نے تو بیٹا ذبح کیتا اللہ دے اگے اللہ دے دربار دے اندر تے ٹیکو میں کو حکم دیتا گئے جو اساں کیا ذبح کرو جانور بکرا یا وڈا جانور ابراہیم علیہ السلام نے بیٹا ذبح کیتا تے اساں جانور ذبح کران دا نمبر آندا تے جانور ایہو جے گلیندے ودے ہوندے ہیں جو ایک پاسوں موک مارو تا دوے پاسوں نکل وے ہاں ایک قربانی پیا کریندا ہے اللہ تینوں ہدایت دے کئی عیب وچ جانور دے ودا پوچھتا ہوندا صحیح ایندی قربانی بھی تھی وے سی ہن مولوی اگوں سوچیندا جو اے پتہ ہے کھلڑی کے کو دے سی چمڑا میں کو دے تا کوئی راہ کڈھا اللہ ایہو جے مولوی نو ہدایت دے تے ایہو جے قربانی کرن والے نو ہی اللہ ہدایت دے کوئی سمجھ آئی کہ نہیں وقت بالکل پورا ہو گیا ہے بالکل آخری گاہ قربانی کرنی چاہیے بہت بڑا ثواب اللہ دے پاک پیغمبر نے آپ قربانی کی تھی 100 اٹھ اللہ دے پاک پیغمبر نے ذبح کیتا اور اپنے ہتھاں نال اللہ دے پاک پیغمبر نے ذبح کیتے کہ کوئی نہ ہاں تے اساں نہ کرو قربانی صاحب استطاعت بھی ہوئے پھر بھی قربانی نہ کرے یہ تو بالکل ٹھیک لیکن مسئلہ سمجھ لائے قربانی تو بہت بڑا ثواب اتنا ثواب ایک وال دے بدلے اللہ نیکی دیندا ہے چمڑے دے بدلے نیکیاں ملدیاں سینگ دے بدلے نیکیاں ملدیاں سونب دے بدلے نیکیاں ملدیاں ایک وال دے بدلے نیکی ملنی ہے اے دے اندر تا بالکل کوئی شک کوئی نہیں ہے تے وقت جو ہی قربانی کردا ہے بندہ جڑے ویلے خون دا پہلا قطرہ جن زمین تے ٹھٹھا کائی نہیں تے اللہ فرماندے لئی ينال الله لحومها ولا دماؤها ولكن يناله التقوى منكم جڑا تواڈے دل دے اندر اصل تقوی تے پرہیزگاری دا تقدس ہے اللہ نے تا اس نو ویکھنا ہے اللہ نو تیرے قربانی والے جانور دے گوشت دی ضرورت کائی نہیں خون دی ضرورت کوئی نہیں اے ساریاں گلاں پیاں اے قربانی اس انداز نال کرنی چاہیے مگر اے بھی دل دے اندر جمال ہے عقیدہ کہ ابراہیم پیغمبر دی سنت نو جدا اجاگر پیا کردا ہے قربانی کر کے تے جب تک تیرا عقیدہ ابراہیم پیغمبر دے عقیدے دی طرح کوئی نہ ہو سی تیری قربانی بھی اللہ دے دربار دے اندر قبول کوئی نہیں تو آکھے جو سنت ابراہیم پیغمبر دی پیا کردا تے کریں شرک جھکے جنڈیاں دے اوتے جھکے کنڈیاں دے اوتے جھکے قبراں دے اوتے جھکے مزاراں دے اوتے ادو آکھے جو ابراہیم پیغمبر دی سنت پہ پوری کردا تے جے کوئی مشکل تے ضرورت پے ونجے تگیا وداویں توحید لمن واسطے بھوکیاں تے ٹونیاں دے اوتے امیداں رکھی کھلوتا ہوئے وقت تیری قربانی کرن دی ضرورت کھائی نہیں پہلے عقیدہ بنا ابراہیم پیغمبر والا پھر قربانی کر تے گل بن سی پہلے عقیدہ تے نظریہ بنا کریندا قربانی ودا ہوئے کھاندا کل خانیاں ہوئے کریندا قربانی ودا ہوئے کردا بدعتاں ہوئے کریندا قربانی پیا ہوئے
تو آکھے بڑا ثواب کماونا ہے تے ادو جمعراتاں کھاوے 11ویں تے 12ویں کھاوے کل خانیاں تے تیجے تے 7ویں کھاوے او رسماں کرے تے بدتاں کرے قرآن خانیاں کرے تے شرکت کرے وچے انہاں بدتاں دے اندر ون کے شریک ہوئے تے دو قربانیاں کرے وقت قربانی کریں تے بھاویں کوئی نہ کریں فائدہ کوئی نہیں ہے چونکہ بدعت کوئی چھوٹا گناہ تا کوئی نہیں ہے بدعت اتنا بڑا گناہ ہے بدعتی دے بارے جاگیا گیا جڑا بدعت کرن والا ہے اے بدعتی جہنم دا کتا ہے یہ حوالے دی ضرورت ہوتی ہے حوالہ بھی کیسا انشاءاللہ بدعتی کیا ہے جہنم دا کتا ہے تے اللہ دے پاک پیغمبر نے فرمایا کہ جیڑا بندہ بدعت کرن والا ہے بدعتی بندہ یخرج من الاسلام کما تخرج الشعرۃ من العجین تے اس تو پہلے اس حدیث دے اندر فرمایا لا يقبل اللہ لصاحب بدعت صوما ولا صلاۃ ولا حجا ولا عمرۃ اللہ دے پاک پیغمبر نے فرمایا بدعتی بندہ جڑا ہے اس بدعتی بندے دا اللہ پاک نہ روزہ قبول کردا ہے تے نہ اس دا حج قبول کردا ہے نہ او دی نماز قبول نہ او دا عمرہ قبول نہ او دی حج قبول نہ او دی قربانی قبول حتیٰ کہ فرمایا صرفا ولا عدلا بدعتی بندے دی نہ کوئی نفلی عبادت قبول تے نہ کوئی فرضی عبادت قبول بدعتی ہو جیاں وڈا گناہگار ہے یخرج من الاسلام کما تخرج الشعرۃ من العجین بدعتی بندہ اسلام وچوں ایویں باہر نکل ویندا ہے جویں گدھے ہوئے اٹے دے وچوں وال چھک گنو تے پتہ ہی کوئی نہیں لگدا اے اسلام تو باہر نکل ویندا ہے اے اللہ دے پاک پیغمبر دا فرمان تے اللہ دے پیغمبر دی سچی حدیث من وقر صاحب بدعت فقد آن علی حدم الاسلام جائیں بندے نے بدعت کرن والے بدعتی بندے دی چھڑی تعظیم توقیر تے عزت کیتی ہے اس نے اسلام دی دیوار سٹن دے اندر معاونت کیتی ہے ہن فیصلہ کر کے دس کل خانی بدعت ہے کہ کوئی نہ بول شاباش یا 11ویں تے 12ویں کرنا او تا بالکل غیر اللہ دے نام دے اوتے کل خانی بدعت ہے کہ کوئی نہ جمعرات بدعت ہے کہ کوئی نہ قرآن دیاں قرآن خانیاں کرنا تے قبراں دے اوتے تے گھراں دے اندر بیٹھ کے قرآن خانیاں کراونا اے بدعت ہے کہ کوئی نہ بول شاباش اے اللہ دے پاک پیغمبر نے کیتا ہے نہیں نہ کیتا اس واسطے جیڑا ہن اے پیا کردا ہے جیڑا اہتمام کراون والا ہے تے دعا رلیا کھلوتا ہے جو ہن برادری تے رشتہ داری جو ہوئی کیا کراون وقت کیا اکثر برادری والے تے قوم والے اس واسطے رلیا کھلوتا ہے وچ شرکت کیتی کھلوتا ہے وقت شیطان نو دھوکا دیتا ہے اے آدا جناب میں چاول تک کئی نہیں کھادے میں تا انہاں وچ شریک ہویاں صرف دیویندا رہ گیا واہ بھائی واہ تیں کیتا ہی کچھ نہیں بدعت دی مجلس دے اندر کئی مفتی تے عالم کول فتوی پوچھ سب تو پہلے نمبر دے اوتے بدعت دی محفل دے اندر شرکت حرام ہے چاولاں دا نمبر بعد ہے جی نا پہلے تے شرکت حرام جائیں شرکت کیتی اس بدعتی دی عزت تے تعظیم کیتی کہ کوئی نہ بول شاباش جدا تعظیم کیتی پیغمبر دی حدیث تو سنائیے میں اپنی گال یا اپنے باپ دی گال نہیں کیتی الحمدللہ قرآن و حدیث دی گال ہو سی تے جیڑا پیغمبر دی حدیث بھی سامنے ہوئے پھر بھی اس نو قطع نظر کر کے بدعتیاں دی عزت تے تعظیم دے اندر لگا رہے والفیصلہ کیا ہو سی نمبر 2 قربانی تکیتی 7 حصن وچ مشرک کو رلائی کھڑا ہے وچ بدعتی کو رلائی کھڑا ہے وچ سود خور کو رلائی کھڑا ہے اس دی قربانی جائز ہے بولو شاباش اللہ دا نام ہی وے جے کوئی ایویں کیتی کھڑا ہے اجائی موقع ہے کوئی مشرک بدعتی وچ شامل ہے اجائی موقع آزاد ہو وگرنہ کوئی تیری قربانی نہیں مشرک وچ شامل تے تو آکھے قربانی بالکل کوئی قربانی نہیں ہو سکتی قربانی عبادت ایسی ہے کہ خالصتاً اللہ پاک واسطے ہے اس واسطے وچے کوئی مشرک تے بدعتی دا حصہ نہ تا ساریاں دا رگڑا نکل وجا اللہ پاک میں کو تو کو صحیح عمل دی توفیق دے وے آخر دے اندر سارے احباب توجہ فرماؤ نماز پڑھتے ہیں
یہ ادارہ مرکز جامعہ عربیہ تعلیم القرآن اور جامع مسجد توحیدیہ عرصہ دراز تو تساں احباب دے علم دے اندر ہے الحمدللہ توحید و سنت دا مشن اتھو اجاگر ہوندا ہے، قرآن و سنت دی تعلیم کتاب و سنت دا پرچار ہوندا ہے، اس دے سوا اور کچھ نہیں۔ الحمدللہ بارہا احباب تجربہ کر چکے کہ اتھا سوا قرآن و سنت دے اور چندے یا فنڈ دی کوئی لالچ نہیں۔ الحمدللہ میں ایک گال کرے سا کچھ احباب دے علم دے اندر ہے، ایک دو دفعہ دا واقعہ ہے، قریبی ساتھی احباب انہوں دے کولوں جدہ غلطی ہوئی تا رسم و رواج دے چاول بھیجے ہوئے الحمدللہ واپس کیتے گئے۔ اللہ دی ذات شاہد ہے، باوضوع قرآن پاک میرے سامنے ہے، ممبر دے اتے بیٹھا، بہت بڑی اے امانت ہے، اللہ دے گھر دے اندر بہ کے تو آپ کو گل پیا کریں دا۔ طالب علمہ نے کھانا بھی کھاونا آئی، مگر او آئے ہوئے پکے ہوئے چاول، ایک چاول بھی میں اپنے طالب علم دے مدرسے دے طالب علمہ نہیں کھاونا دیتا نہ اپنے بچیاں واپس کر چھوڑیں بھئی تاکہ کوئی غذا ہی ہو جائے نہ ونجے کہ جس کے ذریعے نہ لگو نقصان ہوئے۔ الحمدللہ ساتھی کوئی اس وجہ کو ناراض ہوندا ہے کہ گلاں کھریاں ہوندیاں وہ ایک دفعہ نہیں لکھ دفعہ ناراض ہو ونجے، اس دی ناراضگی برداشت ہے، مگر قرآن اور حدیث دے خلاف کوئی مسئلہ کر کے رب دی ناراضگی برداشت نہیں ہو سکتی۔ باقی چونکہ ادارے جڑے ایوے نہیں چلتے ہوندے، تساں احباب کچھ توجہ گھٹ ہی کردے ہو، اللہ تو آپ کو توفیق دے پوری توجہ کرن دی۔ تقریباً 50 تو 60 ہزار دے قریب ماہانہ اس ادارے دا خرچ ہے۔ ہن سارے احباب تساں دسو بھلا اے چوکھا تساں تعاون کردے ہو 50-60 ہزار مہینے دا تھی دیتا ہوں، صرف گندم دے موقع تے چلو آ کے کچھ احباب نے وہ کیتا تے پورا سال اسے دے اتے اسا چلاونا ہوندا ہے، تے پھر عجیب غریب تبصرے تے گلاں ساتھی کر دن۔ اللہ انہاں نوں ہدایت دے وے، جتنا ہو سکدا پیا ہے الحمدللہ حسب توفیق ادارے دی توسیع بھی جاری ہے، وہ بھی تواڈے سامنے ہے۔ تو لہذا جنہ احباب نے اے ہن وی دیوار دا کام کرایا، جنہ احباب نے اس دے اندر تعاون کیتا ہے، نہ لونا کوئی ضروری نہیں، مناسب نہیں، اللہ پاک انہاں تمام احباب دے کیتے ہوئے تعاون نو قبول و منظور فرمائے۔ یا پہلے بھی اس زمین خرید کی تھی، اس دے اندر بھی جنہ احباب نے تعاون کیتا، بالخصوص اے بزرگ میرے محترم اللہ دی خان سکھانی، انہوں نے اس مسجد مدرسے دی زمین واسطے 3 لاکھ روپے دا انہاں تعاون کیتا، اللہ پاک انہاں دا قبول و منظور فرمائے۔ باقی بھی کچھ احباب ہیں نہیں ہو جائیں، قاری نذیر احمد صاحب انہوں نے بھی ایک مرلہ زمین واسطے مختص مسجد دی زمین واسطے مختص کیتا، اور اساں او زمین جڑی ہے انہاں دے پیسے مسجد ہی دے کھاتے دے اندر لائن الحمدللہ۔ باقی بھی کچھ احباب تے کچھ احباب ہی ہو جائیں بھی ہیں جنہوں نے وعدہ کیتا ہاں مسجد دے اندر کہ اساں کوئی آدھ مرلہ یا مرلہ، وہ اجاں بھی کچھ ہی ہو جائیں ساتھی ہیں کہ جنہوں نے وہ 1 روپیہ بھی اللہ انہوں نے بھی ہدایت دے وے۔ تے ہون تمام احباب حسب توفیق جتنا ہو سکتا ہے کریں موقع بن دیں، کوئی ساتھی خالی نہ رہے، جتنا ہو سکتا ہے ہر ساتھی اس ادارے اپنے واسطے حصہ ملاوے، اس تو بعد نماز پڑھ دے ہیں، کوئی ساتھی خالی نہ رہے۔